مرشد سبق پڑھایا ہے ذرا بولو الا اللہ لوکا لکھا داتے بنائے نے ساڈا داتا کلا خدا اوے اللہ سارا جہان بنایا ہے پر افضل انسان بنایا ہے اللہ سارا جہان بنایا ہے افضل انسان بنایا ہے بندہ ساجد تو مسجود اللہ بندہ عابد تو معبود اللہ دنیا آخر مٹ جاوے گی دنیا آخر مٹ جاوے گی بس تیری ذات بقا لوکا لکھا دات بنائے نے ساڈا دات کلا خدا او جنو چاہے اللہ دیوے بیٹے عطا ونشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم آمنت باللہ صدق اللہ العظیم سونے نبی دا سوہنا نام جندے وچ دو میم سونے نبی دا سوہنا نام جندے وچ دو میم اسی پڑھیے درود و سلام جندے وچ دو میم دائیاں حلیمہ کول ساریاں آیاں آکے سب نے گلا سنائیاں دائیاں حلیمہ کول ساریاں آیاں آکے سب نے گلا سنائیاں اسی ہاں اس نو ویکھنے آیاں ہندہ ذکر جیدہ صبح شام جندے وچ دو میم سونے نبی دا سوہنا نام جندے وچ دو میمہ مکے وچ سورج چمک دا آیا مکے وچ سورج چمک دا آیا آکے سارے جگ نو جگایا آکے سارے جگ نو جگایا شرک بدت نو جڑ تو مکایا ہندہ ذکر جیدہ سرے عام جندے وچ دو میم سونے نبی دا سوہنا نام جندے وچ دو میمان نوری خاکی کرن غلامی آن ملائکہ دین سلامی پیار کرن انو خاص وامی جندے وچ دو میمان سونے نبی دا سوہنا نام جندے وچ دو میمان ہر قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات کبریائی بڑھائی تنہائی اس اللہ مالک اللہ ذوالجلال والاکرام دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا وسط درود و سلام امام اعظم قائد اعظم رہبر اعظم امام فی الدنیا و امام فی الآخرہ و امام فی الجنہ
شیما دے ویر بدر منیر تساں تے میرے پیر و مرشد سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات واسط میرے دوستو بھائیو بزرگو گھران دے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشی میری ماں بہنوں اج میں تساں احباب دے سامنے محبت رسول دے حوالے دے نال چند معروضات پیش کرنا چاہنا جڑی آیت کریمہ میں تساں احباب دے سامنے تلاوت فرمائیے ان دے اندر اللہ پاک نے اعلان فرمایا سونیا انہاں اعلان فرما دے آجے اگر اے میرے رب دے نال محبت کر دے نے تے میرے مصطفیٰ دے نال بھی محبت کرن اگر میرے مصطفیٰ دے نال محبت کرن گے میں رب بھی انہاں دے نال محبت کران گا میں انہاں نو بخش دیاں گا میں انہاں دے کم آسان کر دیاں گا سونیا اج کیا جاندا کہ آل الحدیث میرے پیغمبر نو نہیں مندے اللہ دی قسم اس ممبر تے بیٹھ کر کے اس اسٹیج تے بیٹھ کر کے اعلان کرنا کہ اللہ دی قسم جس طرح آل الحدیث میرے پیغمبر نو مندے نے اس طرح دنیا دے اندر کوئی بھی نہیں مندہ میرے پیغمبر دے نال اس طرح پیار نہیں ہوندا کہ سونیا تو بازاران دے اندر چلا جاوے میرے پیغمبر دی حرمت دے نعرے لگاوے حرمت رسول پر جان بھی قربان ہے نعرے لگاوے میرے پیغمبر دے نال محبت 5 وقت دا نمازی بن کے دکھا 5 وقت مسجد دے اندر جایا کر میں مننا گا تو پیغمبر دا محب اپنے چہرے تے سنت رسول تے سجا میں مننا گا تو پیغمبر علیہ السلام دا محب آئیے توجہ فرمانا میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا عزیزان من میرے مسلمان ویرام اس بات دی طرف توجہ فرمانا غور فرمانا میرے پیغمبر علیہ السلام میرے آقا میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا بے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا آکیاں سونیا میرے پیغمبر نے اعلان فرمایا پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا او بندہ مومن نہیں ہو سکتا او بندہ مسلمان نہیں ہو سکتا او بندہ در اسلام دے اندر داخل نہیں ہو سکتا جڑا میرے پیغمبر علیہ السلام دے نال اپنے گھروالیاں دے نالوں زیادہ اپنے بیوی بچیاں دے نالوں زیادہ اپنے والدین دے نالوں زیادہ محبت نہیں کر لیندا حضرت عبداللہ بن حسام بیان فرمان دینے میں پیغمبر علیہ السلام دے نال وانا حضرت عمر بھی نال لے میرے پیغمبر علیہ السلام دے ہاتھ دے اندر حضرت عمر دا ہاتھ وے حضرت عمر فرمان دینے سونیا پیغمبر علیہ السلام جی میں توڑے نال بڑی محبت کرنا آقا جی میں توڑے نال بڑا پیار کرنا میں اپنے کروالیاں دے نالوں زیادہ توڑے نال محبت کرنا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا بے آکیا عمر اللہ دی قسم جدے حد دے اندر میں محمد دی جانے عمر بندہ مومن نہیں ہو سکتا بندہ دائرہ اسلام دے اندر داخل نہیں ہو سکتا جدوں تک میں محمد دے نال اپنی جان تو زیادہ پیار نہیں کر لیندا میں محمد دے نال اپنی جان تو زیادہ محبت نہیں کر لیندا حضرت عمر فرمان دینے سونیا اللہ دی قسم جدے حد دے اندر اس عمر دی جان اج تو بعد عمر محبت کرے گا اج تو بعد عمر پیار کرے گا اپنی جان تو زیادہ تے محمد مصطفیٰ نال کرے گا حضرت عمر فرمان دینے سونیا اگر عمر پیار کرے گا تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دنال کرے گا آئیے توجہ فرمانا میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا عزیزان من
میرے مسلمان ویرام اس بات دی طرف توجہ فرمانا، غور فرمانا، میرے پیغمبر علیہ السلام دا صحابی وے، میرے پیغمبر علیہ السلام دے کولا جاندہ وے، آندہ سونے پیغمبر علیہ السلام جی میں توڑے نال بڑی محبت کرنا، میں توڑے نال بڑا پیار کرنا، میں توڑے نال بڑی محبت کرنا۔ میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا وے آکیا سونے تو کہنا کی چاہنا وے، او میرے صحابی تو کہنا کی چاہنا وے آکیا پیغمبر جی میں اپنی جان تو زیادہ توڑے نال محبت کرنا وا۔ پیغمبر علیہ السلام جی مینوں ایک چیز تو بڑا ڈر لگدا وے، ایک بات تو بڑا ڈر لگدا وے، ایک بات تو بڑا خوف آندا وے۔ پیغمبر علیہ السلام جی کل جدوں اسی فوت ہو جاواں گے، تسی فوت ہو جاؤ گے، میں فوت ہو جاواں گے، قیامت دا دن ہوئے گا، تسی نبیین دے نال ہوو گے، تسی صدیقین دے نال ہوو گے، تسی شہداء دے نال ہوو گے۔ میرے پیغمبر علیہ السلام خاموش نے، اللہ نے قرآن نازل فرمایا آکیا جبریل جا میرے پیغمبر کو لے پیغام لے کے چلا جا، میرے پیغمبر کو پیغام لے کے چلا جا۔ میرے پیغمبر علیہ السلام دے کول پیغام پہنچے آوے آکیا میرے صحابی غور تے کرنا، میرے اللہ نے اعلان فرمایا وے اگر تو اللہ دے نال محبت کرے گا، اگر پیغمبر علیہ السلام دے نال محبت کرے گا، کل قیامت دا دن ہوئے گا تو انہاں دے نال ہوے گا، تو نبیین دے نال ہوے گا، تو صدیقین دے نال ہوے گا، تو شہداء دے نال ہوے گا۔ میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا وے ذرا توجہ فرمانا، ایک ابتابی بندہ میرے پیغمبر علیہ السلام کو ایک عربی آ جاندہ وے، ایک بدو بندہ میرے پیغمبر علیہ السلام دے کولا جاندہ وے، آندہ پیغمبر علیہ السلام جی قیامت کدوں آئے گی، آقا جی قیامت کدوں آئے گی۔ میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا وے، میرے پیغمبر نے فرمایا وے او میرے صحابی تو قیامت واسطے کی تیاریاں کیتیاں نے، تو کی تیاریاں کیتیاں نے۔ آکیا پیغمبر علیہ السلام جی نہ تے میرے کول اتنیاں نمازاں نے، نہ تے میرے کول اتنا مال ہے، نہ تے میں حج کیتا ہے، نہ میں اتنیاں زکاتاں ادا کیتیاں نے، لیکن اتنی بات ضرور ہے نا میں توڑے نال محبت کرنا وا، میں توڑے نال پیار کرنا وا، میں اللہ دے نال محبت کرنا وا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا وے او میرے صحابی اگر تو دنیا دے اندر جدے نال محبت کردہ ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا تو او دے نال ہی اٹھایا جائے گا، او دے نال ہی اٹھایا جائے گا۔ او میرے ویر ذرا توجہ فرمانا، اج اپنے گریبان دے اندر تے جان کے دیکھ لا تو کدے نال محبت کرنا وے، کیڑے ملنگ دے نال محبت کرنا وے، کیڑے فقیر دے نال محبت کرنا وے، کل قیامت دا دن ہوئے گا تو او دے نال اٹھایا جائے گا۔ اللہ دی قسم اج تو فلمی ایکٹراں نال پیار کردا ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا تو او دے نال اٹھایا جائے گا۔ میرے پیغمبر علیہ السلام دا صحابی وے انہاں دا نام حضرت خبیب رضی اللہ تعالی عنہ وے، حضرت خبیب رضی اللہ تعالی عنہ نو مکے والیاں نے سونی چڑھا دیتا وے، مکے والیاں نے سونی لٹکا دیتا وے، حضرت خبیب نو سونی چڑھا دیتا وے، مکے والیاں نے حضرت خبیب تے اتنا ظلم کیتا وے۔ ابو سفیان اگے بڑھ جاندہ وے آندے خبیب اج تے تو آندہ ہوئے گا تیری جگہ محمد مصطفیٰ ہندے، نعوذ باللہ تیری جگہ محمد مصطفیٰ ہندے۔ حضرت خبیب دا جواب سننے والا سونے دے پانی دے نال لکھنے والا آندے نے ابو سفیان اللہ دی قسم میں خبیب نوے بھی برداشت نہیں کہ میرے پیغمبر دے پیر دے اندر ایک کنڈا بھی چوب جاوے۔ حضرت خبیب فرماندے نے ابو سفیان منو اے بھی برداشت نہیں کہ میرے پیغمبر دے گھر بیٹھے یا پیر اندر کنڈا بھی چوب جاوے۔ اے پیغمبر دے صحابہ سن جنہاں نے پیغمبر علیہ السلام دے نال محبت کی تھی، ایمی تے نہیں کافر بھی مسالہ دیتا کر دے سن۔ عروہ سقفی آندہ وے میں جگہ جگہ تے پھریا، میں محلات دیکھے نے، میں بڑے بڑے بنگلے دیکھے نے، لیکن میں اس طرح دی محبت کتے نہیں دیکھی جس طرح پیغمبر دے صحابی پیغمبر علیہ السلام دے نال کر دے نے۔ آئیے ذرا توجہ فرمانا، عزیزان من
میرے مسلمان ویرام اس بات دی طرف توجہ فرمانا، غور فرمانا، میرے پیغمبر علیہ السلام مکہ مکرمہ دے اندر نے مکہ والیانو میرے پیغمبر علیہ السلام دین دی دعوت دے رہے نے، آکھے یقولو لا الہ الا اللہ، مکے والے ہو آجو اللہ تو ڈنڈ والے بن جاؤ، اللہ دی طرف آ جاؤ، اللہ کو معافی منگن والے بن جاؤ۔ ایک ننھا نوجوان میرے پیغمبر علیہ السلام دے کولا جاندا وے، ایدا باپ فوت ہو گیا وے، ایدی ماں علیحدہ کر دے اندر رہ رہی ہے، ایدی ماں علیحدہ کر دے اندر رہ رہی ہے، اے اپنے چچا دی پرورش دے اندر ہے، اپنے چچا دی پرورش دے اندر ہے، میرے پیغمبر علیہ السلام دے کولا جاندا وے، آندا لا الہ الا اللہ، میرے پیغمبر علیہ السلام دے کولا جاندا وے، کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا وے، کلمہ پڑھ کے دار اسلام دے اندر داخل ہو جاندا وے، کلمہ پڑھ کے اپنے دل دے اندر چھپا لیندا وے۔ اے نوجوان نے سوچے آوے شاید کہ میرا چچا بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاوے، میرے واسطے دسنا آسان ہو جائے گا، میرے واسطے آسانیاں پیدا ہو جان گیاں، لیکن لوگوں ہر بندے نو تے کلمہ نصیب نہیں ہوندا، اگر کلمہ نصیب ہونا ہوندا میرے پیغمبر دے گوانڈ رہ کے ابو جہل نو نصیب ہو جاندا، اگر کلمہ نصیب ہونا ہوندا پیغمبر دے گوانڈ رہ کے ابو جہل نو نصیب ہو جاندا، اگر کلمہ نصیب ہونا ہوندا میرے پیغمبر دی پرورش کرنے والا ابو طالب انہوں نصیب ہو جاندا، اگر کلمہ نصیب ہویا وے اب شادہ کالا غلام کلمہ پڑھ کے مسلمان ہو گیا وے، اگر کلمہ نصیب ہویا وے سلمان فارس تو چلیا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا وے۔ حضرت توجہ فرمانا، حضرت عبداللہ دل دے اندر سوچ دینے کہ شاید کہ میرا چچا کلمہ پڑھ کے مسلمان ہو جاوے، میرے واسطے دسنا آسان ہو جائے گا، میرے واسطے آسانیاں پیدا ہو جان گیاں۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام مکہ تو ہجرت کر کے مدینہ چلے جاندے نے، حضرت عبداللہ دا دل نہیں گزردا، حضرت عبداللہ دا دل نہیں لگ رہا، حضرت عبداللہ دا جی نہیں لگ رہا، ایک دن اپنے چچا دے کول چلے جاندے نے، آکھیا چچا میں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا وا، چچا میں کلمہ پڑھ لیا میں پیغمبر علیہ السلام دے دین دے اندر شامل ہو گیا وا۔ چچا آندے عبداللہ تو کلمہ کیوں پڑھیا وے؟ آکھیا چچا میں کتنے دنہ دا پڑھ چکے آما، میں تیرا انتظار کر رہا سا شاید کہ اللہ تینو کلمہ نصیب فرما دے وے، میرے واسطے دسنا آسان ہو جاوے۔ چچا نے مارنا شروع کر دیتا، اتنا ماریا لہو لوہان کر دیتا وے۔ حضرت عبداللہ فرمان دے نے چچا جتنا ماریا وے اتنا ہور مار لے، چچا جتنا ماریا اتنا ہور مار لے، میں تے مدینہ جا کر کے رواں گا، میں تے پیغمبر علیہ السلام دا دیدار کر کے رواں گا، میرے پیغمبر علیہ السلام دے صحابی نو میرے پیغمبر دی محبت دے اندر ماریا جا رہا وے۔ اج دا مسلمان شادیاں بیاواں تے پیغمبر علیہ السلام دی حرمت دے کی کر رہا وے، پیغمبر علیہ السلام دی سنت دے عمل نہیں کر رہا، خسرے نچا رہا وے، کنجریاں نچا رہا وے۔ اے میرے پیغمبر دا صحابی وے نا، پیغمبر دی حرمت دے اندر، پیغمبر دی محبت دے اندر اتک کے چاچے کو چھتر کھا رہا وے۔ چچا نے اتنا ماریا لہو لوہان کر دیتا وے، چچا دیکھ رہے ہیں عبداللہ باز نہیں آ رہا وے، آکے عبداللہ اگر مدینہ جانا چاہنا وے تینو تیری بکریاں دا اجڑ نہیں ملے گا، تینو تیرا مال نہیں ملے گا، تینو تیریاں دولتاں نہیں ملن گیا، تینو تیریاں زمیناں نہیں ملن گیا۔ آکے چچا مینو دنیا دے مال نہ کوئی غرض نہیں ہے، چچا مینو دنیا دے مال نہ کوئی غرض نہیں ہے، میں تے مدینہ جانا چاہنا، شامہ پہ جاندیاں نے، دیگراں ہو جاندیاں نے۔ چچا غصے دے اندر ہے، آکے عبداللہ جڑے تو کپڑے پہنے نے اے بھی میرے پیسے آندے نے، جا اتار کے برہلا محمد دے کول چلا جا۔ چچا نے حضرت عبداللہ کو کپڑے اتروا لینے، حضرت عبداللہ برہلا مدین مکے دیاں گلیاں دے اندر نے، دل دے اندر خیال آندا وے عبداللہ کیڑا مکان ہوئے گا کہ
تیرا گھر ہوئے گا نا جتوں تینوں ایک جوڑا کپڑیاں دا مل جاوے دل دی اندر خیال آیا وے میں اپنی ماں دے دروازے تے چلا جانا میں اپنی ماں دے دروازے تے چلا جانا شاید میری ماں مینوں کوئی کپڑا ہی دے دوے حضرت عبدالعزیٰ اپنی ماں دے دروازے تے چلے جاندے نے دروازے تے دستک دیتی وے اندروں آواز آندی ہے میں دکل باب کون ہے دروازے تے دستک دینے والا آکے امی جی میں عبدالعزیٰ آیا ہوں امی جی دروازہ نہ کھولے آجے آکے عبدالعزیٰ کی مسئلے بن گئے نے کی گل ہو گئی ہے آکے امی میں پیغمبر دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہوں چچا نے میریاں زمیناں بھی لے لیاں نے چچا نے میریاں بکریاں بھی لے لیاں نے چچا نے میرا مال و دولت بھی لے لیا وے حتیٰ کہ چچا نے میرے کپڑے بھی اتروا لینے امی میں آج تیرا بیٹا بن کے نہیں آیا امی میں آج سوالی بن کے آیا امی مینوں ایک کپڑا جوڑا کپڑے آندھا دے دے میں پیغمبر علیہ السلام دے کول مدینہ چلا جاواں گا ماں دی عبدالعزیٰ چلا جا میرے کول تیرے واسطے کوئی چیز نہیں ہے لیکن ماں تے ماں ہویا کر دیئے دل دی اندر خیال آیا وے پیغمبر علیہ السلام دا کلمہ ہی پڑھیا وے پتر تے میرا وینا عبدالعزیٰ بیٹا تے میرا وینا عبدالعزیٰ لال تے میرا وینا اپنے کر دے اندروں ایک پرانا ٹاٹ بار پھینک دین دیئے آندھی عبدالعزیٰ میرے کول تیرے واسطے ہی ہے اس تو علاوہ میرے کول تیرے واسطے کوئی چیز نہیں ہے حضرت عبدالعزیٰ نے اس ٹاٹ دے دو ٹکڑے کیتے نے ایک لک دے نال بنیا وے دوسرا کندیاں تے لے لیا وے مدینے دے راستے تے چل پے نے کتے دن چڑھیا کتے راتاں پہ گئیاں رستے دے اندر پیاس دی وجہ تو بے ہوش ہو جاندے نے اپنے جسم نو آندے نے میرے وجود مینوں مدینے پہنچا دے میرے وجود مینوں پیغمبر علیہ السلام دے کول پہنچا دے رات دا اندھیرا وے حضرت عبدالعزیٰ مدینہ دے اندر چلے جاندے نے مدینہ دے اندر داخل ہو جاندے نے میرے پیغمبر علیہ السلام دے دروازے تے پہنچ جاندے نے کنڈی کھڑکان لگ دے نے دل دے اندر خیال آیا وے عبدالعزیٰ جتے اتنے دن گزار کیا گیا وہاں ایک گھنٹہ اور گزار لے ایک رات اور جا کر کے گزار لے میرے پیغمبر علیہ السلام دی نیند دے اندر خلل نہ ڈالی میرے پیغمبر دی نیند نہ خراب کری حضرت عبدالعزیٰ مسجد نبوی دے اندر چلے جاندے نے ایک ستون دے نال ٹیک لگا کے بیٹھ جاندے نے لوگوں پتہ ہی نہ جدو دکھی بندہ بیٹھ جاوے آنسو تے آ جایا کر دینے دکھ یاد تے آ جایا کر دینے مسجد نبوی دے اندر بیٹھ جاندے نے ستون دے نال ٹیک لگائیے اکھاں دے اندروں آنسو آ جاندے نے حضرت عبدالعزیٰ دیاں سسکیاں بلند ہو جاندیاں نے میرے پیغمبر علیہ السلام دے کناں دے اندر پہ جاندیاں نے میرے پیغمبر علیہ السلام اٹھ کے بیٹھ جاندے نے اماں جی عائشہ فرماندیاں نے آقا جی کی گل بن گئی ہے تسی اٹھ کے کیوں بیٹھ گئے ہو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا وے آقیا عائشہ مینوں انج لگدا ہے جویں میری مسجد دے اندر کوئی دکھی آیا وے میری مسجد دے اندر کوئی پریشان آیا وے میں محمد کس طرح ہو سکدا وے کوئی رو رہا ہووے محمد چین دی نیند سو رہا ہووے میرے پیغمبر علیہ السلام حجرہ عائشہ صدیقہ دے اندروں نکلے نے میرے پیغمبر علیہ السلام چل دیا مسجد نبوی دے اندر پہنچ جاندے نے آکے کون ہے میری مسجد دے اندر رونے والا آکے پیغمبر جی میں عبدالعزیٰ آیا ہوں میرے پیغمبر علیہ السلام نے بازو پہ لا لینے حضرت عبدالعزیٰ زاروں کے تار رون لگ جاندے نے اس طرح رو رہے نے جس طرح ایک ماں کو لو بچھڑیا بچہ رو رہے آوے حضرت عبدالعزیٰ زاروں کے تار رون لگ جاندے نے میرے پیغمبر علیہ السلام نے گلے لگایا وے آکے عبدالعزیٰ تیرے کی حال نے حضرت عبدالعزیٰ نے فرمایا وے سونے یا تے گلے نہیں لگانا سی یا تے حال نہیں پوچھنے سی تسی گلے لگائے میرے سارے دکھ ختم ہو گئے نے تسی گلے لگائے میریاں ساریاں پریشانیاں ختم ہو گئیاں نے حضرت عبدالعزیٰ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے عبدالعزیٰ کتنے دن ہو گئے نے میں تیرا انتظار کر رہے ہیں میں مکے دے راستے دے اندر روزانہ تیرا انتظار کر رہے ہیں حضرت عبدالعزیٰ
فرماندے نے سونے اس متعلق دے کسے نو خبر بھی نہیں ہے آکے عبداللہ جبریل میرے کول آئے سن آندے سن تیرا ایک صحابی توڑا ایک صحابی توڑے کول سب کچھ لٹا کے آ رہے آوے اپنا کربار لٹا کے آ رہے آوے اپنا مال و دولت لٹا کر کے آ رہے آوے حضرت عبداللہ زاروں کے تارون لگ جاندے نے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا وے آکے عبداللہ آج تو بعد تیرا نام عبداللہ نہیں ہوئے گا آج تو بعد تیرا نام عبداللہ ہوئے گا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا وے عبداللہ آج تو بعد تیرا نام عبداللہ ہوئے گا ایک دن حضرت عبداللہ مسجد نبوی دے اندر نے اچھی اچھی قرآن پڑھ رہے نے میرے پیغمبر علیہ السلام بھی موجود نے میرے پیغمبر بھی موجود نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آ جانتے نے زمانہ جاندہ ہے میرے عمر نو کون عمر جلالی طبیعت دا عمر ہے حضرت عمر فرماندے نے عبداللہ خبردار تیری آواز پیغمبر دی آواز تو بلند نہ ہوئے تیری آواز پیغمبر علیہ السلام دی آواز تو بلند نہ ہوئے تیری آواز اس تو اچھی نہ ہوئے میرے پیغمبر علیہ السلام نے سنے آوے آکیا عمر خبردار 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 عمر خبردار میرے عبداللہ نو کو جنا کی عمر عبداللہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عمر میرے عبداللہ نو کو جنا کی اے عبداللہ او صحابی دے جنہیں میری محبت دے اندر اللہ دی محبت دے اندر اپنا کربار چھوڑ دیتا وے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عمر عبداللہ نو کو جنا کی انہیں میری تے میرے رب دی محبت اندر اپنا کربار مال و دولت لٹا چھٹے آوے سونیا جی تو پیغمبر علیہ السلام دی دل دی اندر محبت ہووے رب دی محبت ہووے پھر دل اندر ہور کسے دی محبت آ سکدی اور بولو کسے ہور دی محبت آ سکدی سن مرشد سبق پڑھایا ذرا بولو الا اللہ لوکا لکھا داتیں بنائے نے ساڈا داتے کلا خدا اوے اللہ سارا جہان بنایا ہے پر افضل انسان بنایا ہے اللہ سارا جہان بنایا ہے افضل انسان بنایا ہے بندہ ساجد تو مسجود اللہ بندہ عابد تو معبود اللہ دنیا آخر مٹ جاوے گی دنیا آخر مٹ جاوے گی بس تیری ذات بقا لوکا لکھا داتے بنائے نے ساڈا داتے کلا خدا او جنو چاہوے اللہ دیوے بیٹے عطا او کتے دیاں ہی دیاں کتے کچھ نہ دیتا لوکی در در منگ دے پھر دینے قبراں تے رڑ دے پھر دینے لوکی در در منگ دے پھر دینے قبراں تے رڑ دے پھر دینے کچھ نہیں غیراں کولو ملنا کچھ نہیں غیرہ کولو ملنا اہمیں کرنا تو زندگی تباہ لوکا لکھا داتے بنائے نے ساڈا داتے کلا خدا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین